نوجوانوں خواجہ بایزید نے دروازہ نہیں کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے چ پئی روندی ماں رو کے کہنے لگی یا اللہ 30 سال گزرے میرا بایزید بھی چھڑ گیا عرض کر دی یا اللہ او دی ماں کھول کوئی نہیں میرے بایزید خیال رکھنا ہی میرے پتر نو کھنڈا نہ چب جائے میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے یا اللہ نو تطیوہ نہ لگے یا اللہ میرے بایزید خیال رکھنا ہی خواجہ بایزیدیاں چیخاں نکل گئیاں میں 20 سال ملن نہیں آیا اما سجدے جو دعاواں پہ کر دیئے رو کے کہنے لگے دروازہ کھڑکا کے بیٹھنا دروازہ کھڑکا دینے اما دی آواز کون ہے رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا دروازہ کھول تیرا پردیسی آیا ماں دوڑ کے دروازہ کھولیا 30 سال بعد ماں تے پتر ملے ماں سینے لا کے گلہ سنائی جاوے ادھی رات ڈھلی تے اماں کہنے لگی میں تہجد پڑھنی ہے تے تہجد واسطے تھوڑا سونا پہندا ہے تے پتر میں تھوڑا سونا جاواں اماں لیٹی تے اکھ لگ گئی بایزید فرماتے نے میں ماں دے قدمہ وال بستر بچھا لیا تے میں لیٹن لگا تے ماں دی سوتی ہی آواز آئی وے بایزید پانی تے پلا پانی تے پلا آپ فرماتے نے میں جلدی نہ لٹھیا کہ شکر ہے 30 سال تیریاں من دا رہا جو ماں دی من دی بھاری آئیے گھڑے چلے کیا تے پانی کوئی نہیں بایزید فرماتے نے میں دوڑیا دور جا کے سردی دی یخ رات تے کسے کون ہے تو پانی لے کے ٹریا پانی دا پیالہ لے کے ٹریا سردی دی وجہ تو پانی فرماتے نے میرے ہتھاں تے جم گیا برف جم گئی میرے ہتھاں تے نوجوانوں پانی لے کے گھر آئے ماں دی اکھ لگ گئی ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھڑے رہے جڑ بلے ماں دی فجر بلے آگ کھلی اماں بے کے کہنے لگی بے بایزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھرے ماں دبی ادب نہیں ہو جاؤں اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے کہنے لگی یا اللہ 30 سال تینوں راضی کرتا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی میرے بایزید نو ولیاں دا امام بنا دے فرما دے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ نے مینوں ولیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی اماں معافی دے دے کیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی میری ملت نوجوانوں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ جنہوں نے سلطان العارفین کیا جاتا ہے سلطان العارفین عارفان دا سلطان آپ نے کسی نے وڈیری عمر چو پوچھا حضور مرتبہ کتھو لیا جے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی منو قاری صاحب مسجد کو بچ لے گئی تے قاری صاحب نے کہنے لگی اے میرے بایزید نو قرآن پڑھاؤ بچہ قرآن مجید مسجد جو پڑھ کے آوے مدرسے تو پڑھ کے آوے سکول تو آوے کالج تو آوے یونیورسٹی تو آوے ٹیوشن پڑھ کے آوے نا پھر ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آئے خواجہ بایزید نے قرآن پڑھ کے آنا تے امی نے روز پوچھنا میرا بایزید کی پڑھ کے آئے سبق سنانا ایک دن آئے تے بڑے پریشان امی نے گودی چ بٹھا کے پوچھا کیوں پریشان ہے اللہ آج ماں دی محبت اس بچے نو نہیں پتہ میں کی کہہ رہا پر ماں دی محبت رو رہا ہے میں ویکھن دیا سارے اندیا اکھاں تر میں ہر اکھے چتھرو میں ویکھ گیا ماں دی شانی کوئی ایسی باپ ایسی شفیق ہستی ہوں گے میں جب تو انہوں مثالہ دیوان تے آیا تے میری زندگی چھ لکھا مثالہ نہیں دیا نوجوانوں خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ بڑے پریشان بچپن چ گھر آئے تھے امی پوچھا کیوں پریشان ہے عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی وہ آیت نے پریشان کی تھے اما سینے لا کے فرمایا وہ کیڑی آیت جنہیں تینوں لکھے جو پریشان کر دیتے تو کہنے لگے امی جی آج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے رب قرآن چ کہندے انشکر لی ولی والدیک اللہ نے قرآن چ فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر تے امی کہنے لگی تو کیوں پریشان ہے
تے عرض کر دینے امی جی میں نکا جا بچہ میرے کو 2 کم نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو پتہ لگیا صرف قرآن پڑھ دے نہیں سن نال عمل بھی کر دے سن تائیوں تے عرض کیتی امی جی 2 کم نہیں ہونے ایک ہی کر سکنا چھوٹا جا بچہ یا اپنا کرا لو یا رب دا کرا لو ماں سینے لا کے کہنے لگی وے پترہ تو فکر نہ کر جاؤ میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر تے نالے ماں نو خیال آیا میں بھی ویکھاں بلا ماما دے بغیر رب مندہ کیویں خواجہ با یزید فرماتے نے ماں اجازت دیتی تھے میں جا کے جنگلہ چی عبادت شروع کر دیتی بچپن تو لے کے 30 سال جنگلہ چی عبادت کرتا ہے بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال گزرے تے فرماتے نے سردیاں دی شام دا ویلا تے اچانک میں نے خیال آیا بھلا میں دل چ چھاتی مار کے ویکھاں میں ولایت کیڑے مرتبے تے پہنچ گیا فرماتے نے اندر چھاتی ماری تے دل خالی جڑے رب نو لبن ٹوریاں لبا ہی نہیں اندروں آواز آئی 30 سالاں چ رب نہیں منیا چل کدھرے ماں نہ جاندی رہے آجا ماں منا کے ویکھ لے خواجہ با یزید دوڑے گھر شام دی نماز دا ویلا تے گھر پہنچے دروازہ کھڑکان لگے اندروں ماں دے رون دی آواز پئی آوے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں باؤ تمہارے سر نگا ہووے پیر مرن کد خالی امام باجے محمد بشاؤ کون کرے رکھوالی ماں باج محمد بشاؤ کون کرے رکھوالی اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے کہ ویلے میں سواری تے بے کے کوہ طور تے آیا ہوئی عرض کی دیا اللہ میں نبی او ولی ہے انہوں انہیں شانہ دی دیانی بدلان دے ٹکڑے زمین تے بلا لندائی اللہ نے فرمایا موسیٰ تو تے ایس گل تو حرام ہے انہیں بدلان دے ٹکڑا زمین تے بلا لے آؤ فرمایا کدے بابا دعا کریں یا اللہ آسمان زمین تے اتار دے میں بابے بھی ای بھی دعا من لنی ہے کیونکہ میں بابے والے نہیں پیا بے خدا ہوں میں تے ماں دی دعا والے پیا بے خنا مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے وہ کسے دی ماں نہ مرے نہیں تو پوچھ کسے اس کو جدی ماں مر گئی ہے انہوں پوچھ ماں کی نو کہنے انہوں پوچھ ماں دی عظمت کی ہے انہوں پوچھ ماں دا بھی چھوڑا کی ہے عید والا دن آوے گا تے کدے ویکھو سارا زمانہ نویں کپڑے پا کے عیدیاں خوشیاں منانا ہوئے گا تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عیدی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ عیدی نماز پڑھ کے تے سدھے قبرستان جاندے لوگ عیدیاں خوشیاں مناندے ہوندے نے تے کوئی قبرستان جا کے ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا انہوں نے ماں پہ عید والے دن یاد آتے ہیں لوگ خوشیاں مناندے پتہ چل گیا ٹر جانتے عیداں بھی عیداں نہیں لگتیاں اور عیداں بھی عیداں نہیں لگتیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگتیاں میرے کل بڑے بڑے رہے جب بابا جی بیٹھے میں پوچھیا بابا جی زندگی کیویں دی گزری علامہ ذبیح اللہ صاحب بابا جی میں نے کہہ لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر میری دکھاں چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ ٹر گئے رب کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے نے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساری پوریاں کر دیتیاں میں دیکھا تے بابا دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں ہو تے بابا جی دی چیخ نکل گئی تے رو کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا کاش اندر ماں ہوئے گھر جانا سارے نظری ہوتے ہیں ایک ماں نظری نہیں ہوتی
ایک ماں نظری نہیں ہوتی میری گملت نوجوانوں ٹر جوانا پھر رات نو لوگ سرانے چ سر دے کے روندے نے کاش کو میری ماں ورگا مینوں بلائے کوئی اونج پیار کرے جویں ابو جی پیار کردے سن پر انہاں ورگا کوئی ہوے تے پیار کرے نا او ماواں ہی ہوندیاں نے کائنات چ کوئی اپنی ماں ورگی نہیں ہوندی باپ ہی ہوندے نے جا کسے یتیم کولوں پوچھ باپ کی ہوندا ہے میری ملت دے نوجوانوں عارف کھڑی دی تے روح تڑپ گئی نا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤں کو مرے سر نگا ہووے پیر مرنے کد خالی امام باجے محمد بشاؤ کون کرے رکھوالی ماں باج محمد بشاؤ کون کرے رکھوالی اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے کہ ویلے میں سواری تے بے کے کوہ طور تے آیا ہوئے عرض کی یا اللہ میں نبی او ولی ہے انہوں انہیں شانہ دیتیاں ہونی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لندائے اللہ نے فرمایا موسیٰ تو تے ایس گل تو حیران ہے انہیں بدلہ دے ٹکڑا زمین تے بلا لے آؤ فرمایا کدے بابا دعا کریں یا اللہ آسمان زمین تے اتار دے میں بابے بھی بھی دعا من لینی ہے کیونکہ میں بابے والے نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھنا ماں دی دعا ویکھ رہا لاہور والے ہو او بنی اسرائیل دا پتر کرے ماں دی خدمت ماں دے وے دعا تے پتر بنے ولی تے ولایت دا بوا تے رب نے اج بھی بند نہیں کیتا اج بھی کوئی دعا لین والا ہوئے تے کوئی دعا دین والی ہوئے تے پتر اج بھی ولی بن سکتا ہے پر کوئی خدمت گزارتے ہوئے کوئی ہوئے تے صحیح ماں تے باپ دی خدمت کرنے والا آؤ میں ممبر رسول تے بیٹھا میں نو 24 سال 25 سال ہو گئے خطابت کر دیا بڑی چھوٹی عمر چ میں خطابت دا آغاز کیتا ہند سندھ عرب ایشیا یورپ انگلینڈ پوری دنیا میں الحمدللہ پھر کے ویکھی میں اپنے تجربے دی بنیاد تے نہیں کہہ رہا صرف تجربے دی بنیاد تے نہیں میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مرتبہ تے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے میں دوبارہ جملہ بولن لگا شاید کہ تیرے دل میں اتر جا میری بات نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے ہے تو وہ ماں دی دعا نال ملے ہے میں کہنا اے چاہنا کہ ماں دعا دے بے تے پتر نبی نہیں بن سکدا ماں دعا دے بے تے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے بھی مرتبے نے پاویں خیر التابعین سید التابعین امام العاشقین فنا فی الرسول حضرت خواجہ اویس کرنی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدا ہے پاویں اویس کرنی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدا ہے مفتی صاحب قبلہ تشریف فرما علامہ صاحب قبلہ علماء تشریف فرمانے میں پھر دعویٰ کر رہا ہوں اور میں اپنے دعوے تے دلیل دے طور تے عرض کر رہا ہوں کہ اگر سید التابعین خواجہ ویسے کرنی ہوئے بھائی صحابہ تو بعد مرتبہ تے ویسے کرنی رہیے نا تے پوچھے گیا کملی والے انہیں مرتبہ کتھو لینے میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو ماں ولی ہوئے ولیہ ہوئے تے پتر کرے خدمت تے ثواب ملے ماں گناہگار ہوئے تے پتر خدمت کرے تے اوہی ثواب ملنا ہے جڑا ولیہ ماں دی خدمت کر کے ملتا ہے ماں پیاں دا معاملہ رب نہ لے لاہور بیریا ٹاؤن وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا
لاہور ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا جڑے بندے دا تواڈے پنڈ دے لوگ تے بستی دے لوگ کہن گے بندہ بڑا امیر ہے ادھے کو کروڑاں روپیہ کیوں ادا ڈی ایچ یا بیریا ٹاؤن 10 مرلے دا پلاٹ ہے پڑھے لکھے بیٹھے ہو مینوں سچی دسیو او جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندا ہے اور امی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے او تیری میری ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے کائنات ساری جمع کریے تے جنت دا 1 انچ جگہ 1 انچ جگہ اس ساری کائنات نال افضل ہے او ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے او بولے جنہوں اپنی امی نال پیار ہے اچھا امی اتنی امیر ہے اینی امیر ماں تے کپڑے ابو دے دوئے جتی ابو دی پالش کرے اور روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے اور یار خدمت ابو ساڑھے دیاں کسی نے آکھا حضرت صاحب میرے مرشد دی دعائے کسی آکھا ابو دی دعائے تے کسی آکھا میری امی دی دعائے ان چاروں آیات اللہ نے ماں باپ دا ذکر فرمایا تو ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آج میری تقریر تے انہیں سبحان اللہ کہنی ہے جڑا اپنے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے آج لگ ونڈ جو ہو جانی ہے نا لگ پتا جانا کیڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے وہ جیدہ دل کردہ میری اولاد منو ابو جی کہہ کے بلاوے وہ اپنے ابو نو ابو جی کہہ کے بلایا کرے گرامی قدر حضرات اللہ نے قرآن سے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو پڑھے لکھے لاہور دے نوجوانوں اتنا بڑا اجتماع ہے تسی شام نو کم تو آؤ تے آکے اپنی امی دے قدم دبا کے کدے آکھیا جے امی جی احمد تو آڑے تے احسان پیا کرنا بیٹھ جو کیسے ہو بسم اللہ بیٹھا سناخان رسول ماشاءاللہ ہون سارے تشریف ہولے ہولے لئی آمن گے میں بھی زیادہ تو ہے تھوڑی سما خیراشی نہیں کرنی میں کوئی چونکہ جلو موڑ پہنچنا ہے تو میرا دل کرتا ہے میں تھوڑے وقت تو زیادہ گفتگو سنا جاؤں کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہرگز نہیں تسی مہینے بعد اپنی تنخواہ لے آکے اپنے ابو دی تلی تے رکھے آکھو ابو جی آمد توڑے تے احسان کیتا ہے کدے انج ہوئے نہیں نا پھر رب قرآن سے کیوں فرماندہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کر ایک نوجوان وڈیری جی مائی کندے تے بٹھا کے کعبے دا طواف پیا کرے اس نوجوانوں کسے دسیا کہ جڑے تیرے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نے نا ان نبی کریم دے صحابی نے حضور دے چاچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے اس نوجوان خیال آیا کہ نبی کریم دے صحابی نے بڑے فقیہ صحابی نے تے انہوں کو مسئلہ نہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آجڑی کندیا تے مائی بیٹھی ہے میری ماں ہے میرا گھر کعبے تو 6 میل دور ہے آج میں گھر آیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں کعبے دا طواف کر کے آؤں عرض کی تھی میں اپنی ماں نو کندیا تے اٹھایا تے عرب دے انہا گرم پتھرہ تے چل کے آیا جڑے گرم پتھرہ تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے وہ بھی کباب بن جائے میں گرم پتھرہ تے چل کے پیروں چے چھالے پہ گئے ماں نو کندیا تے اٹھا کے 6 میل سفر کر کے آیا تے کندیا تے بٹھا کے کعبے دا طواف کر رہے ہیں تے حضور آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن پھر میرا فتوہ فرمایا تینوں جنم دیواں لگیاں جیڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سانا انہاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاوت دی ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا ہو میری ملت دے نوجوانوں کعبے دا طواف کندیاں تے کرا کے بھی یہ ماں دی ایک گھڑی دا حق ادا نہیں ہوتا دسو پھر ماں تے احسان کون کر سکتا ہے کون ہے جڑا ماں دے حق ادا کرے کون ہے جڑا باپ دی یا راتاں دے جگراتیاں دے حق ادا کرے پھر رب قرآن چ کیوں فرما دے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کر
کیڑا احسان ہے جڑا رب تہاڈے تے میرے کولوں چاہندا ہے کہ اسی اپنے ماپیاں تے کریے کدے اولاد دا بھی ماپیاں تے کوئی احسان ہویا ہے اللہ نے قرآن چ فرمایا ہل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماندا ہے احسان دا بدلہ صرف احسان ہے اللہ فرماندا ہے تیری ماں تے باپ نے جڑے بچپن جو تیرے تے احسان تیری جوانی تک کیتے نے نا انہاں احسانہ دے بدلے چ تو بھی احسان کریا کر تے احسان کر کے بھول جا کیونکہ تیرا کوئی احسان نہیں اجے تے تو ماپیاں دے احسانہ دے بدلے پہ ادا کر پہلے انہاں دے بدلے تے ادا کر لے پھر کو تیرا احسان ہے کہ تو انہاں دی ساری زندگی خدمت کریں ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا آؤ میری ملت دے نوجوانوں میں تہانوں سناواں کہ جڑے ماپیاں دا ادب کر دے نے اللہ انہوں کیڑے مرتبے تے مقام عطا کر دے میں رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا انسان دیاں جیڑیاں منزلاں مصلی تے راتاں گزار کے طے نہیں نہ ہوندیاں انسان دیاں او منزلاں ایک ماں دی دعا نال طے ہو جاندیاں اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام ایک دن سفر کر رہے ملک انطاکیہ تو ملک شام دا سفر ہے پہاڑاں وچ آئے تے تھکاوٹ ہوگی تے عرض کی تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے چلے جاؤ ایک میرا ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ گئے تو تھے کہ بابا بیٹھ کے عبادت پہاڑ دے غار دے قریب پیا کرے آپ انہوں فرمایا السلام علیکم بابے کیا وعلیکم السلام موسیٰ حضور بہ جاؤ آپ فرماتے نے میں بہ گیا تے بابا پھر یاد الہی کر رہا تے میں نے خیال آیا انہوں میرا نام کنے دسے ہے تے بابا آکے کھول کے کہنے لگا نبی اللہ جڑا تو ہنو میرے کل بھیج سکتا ہے اور میں نے تو اڈا نہ نہیں دا سکتا اینا کہہ کے بابے پھر اکھیا بانتے پھر تسبیح پہ پڑھ دا اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں دائیں بائیں ویکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھو لے آکے دے گا تے بابا تسبیح پڑھ دا آنکھ کھول کے کہندہ تو آنو تے سواری چاہی دیئے نا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ہاتھ نہ چکے ہو مت کدرے کو شہید نہ ہو جائے اور اولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی خورے لنگر ہے کہ نہیں وادو ہے جی پھر بھی نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بدہ سبحان اللہ کیا جو گا ہو جاتا ہے تو جدی امی دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دا ہی گائیے جڑا کملی والے دا کھاندہ اچھا بولے سبحان اللہ میری ملت نوجوانوں حضرت موسیٰ فرماتے نے بابا میرے دل دے وچ جھاتیاں پہ مارے تسی پوچھو گیا سی صاحب ایک کڑی آنکھ ہے جڑی دل چ جھاتیاں مار لیندی ہے اس آنکھ دا ذکر میرے نبی نے فرمایا فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی آنکھ دے نور نال ویکھدے ہو رب دے نور نال ویکھدا ہے نوجوان بچی نے عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناوا گی اللہ بڑا سونا جا لال عطا کر دیتا ماں نے نام رکھیا محمد بڑے چامان الماں پہ پال دی پر بچہ جدو ٹوڑن پھرن دے قابل ہویا تے ماں دا کلیجہ ہی کب گیا کہ پتر ٹھوکرہ کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا ہے ڈگ دا کیوں ہیں اتنا زیادہ ڈگ دے غور کیتا تے پتہ چلیا کہ پتر تے اکھا تو نبی نہ ہے پتر نو تے نظر ہی نہیں ہوتا ماں دا کلیجہ ہی نکل گیا ماں نے مسلح بھی جا کے سجدے تے رو کے عرضہ کی تھیاں سجدے تے رو کے کہنے لگی یا اللہ میں دانی سی منگیا اما رو کے کہنے لگی یا اللہ میں کہ منگیا سی پتر دے میں جاؤں نبی دے دین دا عالم بناواں گی یہ ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھاندہ نور دے دیں روندیا روندیا ماں دی اکھ لگ گئی ایک بڑے رجا پاپا خواب دے اندر آیا انہیں فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دیاں کھاندہ نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اماں نے اٹھ کے بیٹھے آؤ پتر دیاں کھاندہ نور واپس آ گیا کہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہنی
اج جنوں دنیا امام بخاری کہہ دی اتنے نبی نہ پیدا ہوئے سن پتہ لگیا پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں میرے سیال کوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نے توجہ ہے اے جڑے میرے دائیں بائیں نوجوان کھڑے نے میں انہوں نے ہدیہ تبریک تے محبت پیش کرنا انہاں دیاں ماما نے انہوں نے محمد درود پڑھ کے دودھ پلایا ہوئے یہ سارے تائیوں تے کملی والے دے ملا تے خوش پہ ہوندے کملی والے دی جدو درود پڑھ کے ماں نے دودھ پلایا ہوئے نا پھر اولادہ نیک پیدا ہو دیا نے میرے سیال کوٹ دی تاریخ چکا عالم گزرے دے خطیب صاحب سن انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ مفتی صاحب آپ اپنی کتاب اج فرمان دے ہوندے سن تقریر اج فرمان دے سن جدو میں تقریر کریں جلسے تے جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ آپ فرما دینے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے انہیں القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں نا تو میرے جوان پتر ستے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے رات تقریباً 1:30 ہو گئے 2, 2:30, 3, 4 بجے بھی تُسا گھر جاؤ گے جمع فلتو اے جڑے ماما والے بیٹھے ہو نا جنہ دیا ماما زندہ جدو گھر جاؤ گے نا تو بیکھو دروازہ ماں کھولے گی سارے ستے ہونگے ماں جاگ دی ہوگی اچھا نہیں لگتا بار بار کہاں میں نے 25 سال ہو چلے نے خطابت کر دیا میں انہا 25 سالہ دے اندر زندگی سڑکاں تے گزاری ہے عمر گزری اسی دشت کی سیاہی میں روزانہ جدو گھر جانا نہ تے یا تے صبح دے 10 بجے ہوندے نے کدے 8 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے کدے صبح دے 8 بجے ہوندے مختلف اوقات میں روزانہ سفر دی نوعیت حساب نہ گھر جانا علامہ صاحب وسیم صاحب میرے ایک کلاس فیلو سی خدا نام منظور میرے محلے دا نوجوان تھے او میں رات نو کو 2:30-3 بجے سردیاں دی رات دھند بڑی تے میں تقریر کر کے واپس آیا یہ بڑی پرانی بات ہے تے میں او اپنی گلی چو گدریا او منظور دی جڑی ماں سے نا ساڑے محلے دی وڈیری جی مائی صاحبہ او گلی وچ دروازے چ بیٹھیاں دھند بڑی سردی بڑی رات 2:30 بجے میں گزر دیا روک گیا تھے میں کہا ماں جی کوئی تکلیف ہے کوئی پریشانی ہے کوئی گھر ایمرجنسی ہے میں نے دوسو میں حاضر ہاں گڑی ڈرائیور سب حاضر ہے دوسو باہر گلی چ رات نو سردی چ بیٹھے ہوئے اس سادی جی مائی میرے محلے دی میں کہنے لگی حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا منظور کدھر فیکٹری چو وہ ٹائم لگانا سی تھے انہوں اجد گھر دسنا یاد نہیں رہا سارے ستے نے تے ماں سردی چ گلی چ دروازے چ بیٹھی میں نے کہا دی حافظ جی منظور اجے کم تو نہیں آیا اے جڑی ماں نو جھڑکا مار لینا نا تو کدے رات نو گھر نہ آنے تینوں نہیں پتا تیری ماں تے رات کی میں گزرتی تینوں نہیں پتا تیرے باپ تے دہاڑی تے رات کی میں گزرتی ہے جدو تو لیٹ ہو جاؤں ماما نو جھڑکا مارنے والے ہو کدے اس مرتبے تے مقام نو سمجھو تو ساری زندگی اپنے ماں تے باپ تے قدمہ دا پانی بھی پیوے نا او جڑے تیرے باپ نے سعودی عرب تے پردیس تے زندگی او اتلی بلڈنگ تے جا کے 12ویں 14ویں بندل تے دیہاڑی لگائی ہے نا او عرب دی گرمی چ باپ نے دیہاڑی اس واسطے لگائی سی کہ پاکستان تے جڑا میرا پتر میٹرک دے پیپر تے پیا دیندا نا وہ اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے تو انہوں کدھر گرمی نہ لگے تینوں اسی والے کمرے چ بٹھان واسطے تیرے باپ نے اپنی ساری جوانی گرمی چ گزار دیتی تینوں نہیں پتا کہ تیری ماں نے اپنی زندگی دیاں کتنیاں راتاں تیری جگہ بستر تے گلے تے گزاری میری ملت نوجوانوں علامہ یوسف سیالکوٹی فرماتے نے ادھی رات ویلے گھر جا کے جے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے جوس با آ گئے نہیں سمجھے
بار لوگ اشتہار تے حضرت صاحب حضور قبلہ عالم لکھ دے پر او جڑی گھر چ مان پڑھتے پینڈو تے سادی ہے نا انہوں یوسف کہنا نہیں ہوندہ وہ سادی جی مانو تلفظ نہ یوسفہ کہنا بھی نہیں ہوندہ پر پیار نہ کہہ دیئے وے جوس با وے آگے ہیں فرما دے سنتی رات ویلے ہو رہے کھڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے مجھے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں کروڑا بھی ہونگے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بولا دی نا اے ماں ٹر گئی نا رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کو میری امی وانگ میں نہ بولا